مذاہب کو یاد کر کے آدم السلام علی الشفات زابلات آقا فرمیندن میرا سلام انہا ہوتھا تے جڑے پیاس دی شدت تو خوشک ہو کے پھٹ گئے میرا پڑھنا سوکھ ہے تو رسولنا آسان ہے اللہ توڑے اور سارے مرومین کو بغفرت نصیب فرمائے فرمایا میرا سلام انہا ہوتھا تے جڑے پیاس دی شدت تو خوشک ہو کے پھٹ گئے دوسرا سلام امام زمانہ نے فرمایا السلام علی الرؤوس المشالات میرا سلام انہا سراں تے جنہ کو نیزیاں تے بلند کیتا گئے تیسرا سلام السلام علی دماء سائلات آقا فرمیندن میرا سلام کربلا دی دھرتی تے واہدے ہوئے بے گناہ خون تے چوتھا سلام فرمیندن السلام علی العبدان المستلمات میرا سلام ٹکڑے ٹکڑے جسمہ تے پھر فرمایا السلام علی الاعضاء المقطعات میرا سلام ٹکڑے ٹکڑے جسمہ تے دو مرتبہ کیوں اس واسطے دو مرتبہ پہلا سلام انہ ٹکڑیاں تے جنہ کو تیر تلوار نیزے بھالے برچیاں نال جدا کیتا گیا دوسرا سلام انہ ٹکڑیاں تے جنہ کو گھوڑیاں دے سمہ نال جدا کیتا گیا امام حسین فرمیندن شیو کاش کربلا چو وہا دیکھو ہا انا سبت اللذی بلا جرم قتلونی میں او سبت پیغمبر آجے کو بغیر جرم دے قتل کیتا گئے وبل جرد الخیل ساہکونی میری لاشت طاقتوار گھوڑے بجائے گئے رزو صدرہ بزہرے آقا دے سینے دیا ہڈیا پشت نال مل گیا آقا امام زمانہ فرمیندن السلام علی نسوت البارزات میرا سلام پر دادار سید زادیت و برزنا من الخدور میرا اس لمحت سلام جس ویلے سید زادیاں جلدے ہوئے خیمیاں تو باہر نکلیا حالت کیڑی ہے و ناشرات شعور بی بیاں دے سران دے وال کھلے ہوئے ہن و لات مات ان الخدود اپنے چہرے تے ماتم کریں دیان میں اکسا مولا امام زمانہ آج دا مومن ماتم کریں دے یا حسین آدھے یا عباس آدھے یا زہرہ آدھے بی بیاں سردار زادیاں جلدے خیمیاں جو باہر نکلی ہیں ماتم کر کے کیا دیئن مورخین تاریخ کربلا لکھ دن کچھ نہ نہ دیا بسیوں کو جا دیان واہ جابا ہائے زینب و کلثوم دا پردہ واہ سیدہ